محمد دے گھرانے دا ذکر اللہ نے خود کہتا ہے محمد دے رب دے
دی پاک بیٹی دا نبی دی پاک بیٹی دا نالے حیدر دے پتر دا جتنے بھی لوگ بیٹھے ہو سنن والے پڑھن والے خاص کر کے میرے سمیت نمست میری جیدار عادت ہے میری جیدار عادت ہے ہمیشہ میں وضو کر کے ذکر پانچ تار